السلام سید الاولین والآخرین امام کائنات حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ تے درود و سلام تو بعد عزیز بھائیو، اللہ پاک دا بہت بڑا کرم فضل و دی رحمت ہے کہ جس مالک نے اپنے گھر دے اندر آن دی توفیق عطا فرمائی. دعا کرو اللہ پاک ساڈا آنا جانا کتاب و سنت نو سننا سنانا اپنی بارگاہ عالیہ دے اندر مقبول اور منظور فرمائے. بھائیو، جیڑی آیا مبارکہ میں تساں احباب دے گوش گزار کیتی ہے، سورہ نحل کے اندر آیا مبارکہ موجود ہے. اللہ نے اس آیت کے اندر ارشاد فرمائے، او لوگ جنہاں نے ساڑھے راستے دے اندر اپنا کاروبار، اپنا عائز و اقارب، ساریاں رشتہ داریاں ترک کر دیتیاں، صرف ساڑھی خاطر، ساڑھے دین دی خاطر سب کچھ چھڑ کے اپنے گھر نو خیر آباد کہہ کے جگہ تبدیل کر لے، ہجرت کرنی شروع کر دیتی. اللہ ارشاد فرماندے نے ایسے لوگوں اسی زمین دے اندر بھی اچھا ٹھکانہ دیاں گے جدوں انہاں ساڈے کول آنے، ساڈے کول انہاں دا اس عمل دا اجر بہت بڑا اور اللہ ہی اس اجر نو جان دے. کاش انہاں لوگوں نو بھی سمجھ آ سکے. آج 14 اگست 2020 پاکستان دا یوم آزادی، 73واں یوم آزادی. اللہ اکبر اللہ. آج میں انشاءاللہ اے دسنا یوم آزادی انہوں کس طرح سیلیبریٹ کرنا چاہیے. انسان مومن واسطے اے دن دی اہمیت کی ہے. آج صرف ایو چیز دسنی. اللہ اکبر اللہ. اللہ نے جدوں دا انساناں نوں بنان دا سسٹم چلایا نا، اس وقت تو لے کے جڑے اللہ والے ہوندے نے انہاں نوں ہر دور دے اندر تنگ کیتا گیا، ہر دور دے اندر پریشان کیتا گیا. او دور چاہے نوح علیہ السلام والا ہوئے، او دور چاہے ہود علیہ السلام والا ہوئے، او دور چاہے صالح علیہ السلام والا ہوئے، او دور چاہے ابراہیم علیہ السلام والا ہوئے. غرضے کے او دور چاہے تو اڈے تے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا دور کیوں نہ ہوئے، اسلام تے چلن والے نو، اللہ دی خالص عبادت کرن والے نو لوگاں نے تنگ کیتا ہی کیتے ہیں. تے جدوں لوگاں نے تنگ کرنا شروع کر دیتے ہیں، اللہ نے حکم اے دیتا سی جدوں جہاد فرض نہیں سی ہویا نا، نبی علیہ السلام نے ارشاد فرمایا ہجرت کر لو. جس جگہ دے اتے تواڈے تے ظلم و ستم ڈھائے جا رہے ہیں، اس جگہ نو چھڈ دیو. جیڑی جگہ تانوں محفوظ نظر آندی ہے اوتھے چلے جاؤ. اللہ اکبر اللہ. نبی علیہ السلام نے اسلام جدوں پہنچانا شروع کیتا سی نا، او جڑے منن والے لوگ سی انہاں نوں باقی لوگ ظلم و ستم
علم دا بربریت دا نشانہ بنایا کرتے سن. اللہ اکبر اللہ. آپ نے اجازت دے دیتیاں اے علاقہ چھڑ دیو جڑا محفوظ تہاڈی پناہ گاہ بن سکتا ہے اوتھے چلے جاؤ. اللہ اکبر اللہ. سب تو پہلی جڑی امت محمدیہ نے ہجرت کی تھی حبشے والے ہجرت کی تھی 82 افراد نے ہجرت کی تھی. اللہ اکبر اللہ. یکے بعد دیگرے وقفے وقفے دے نال لوگ آہستہ آہستہ اتھے پہنچ دے رہے. اللہ پاک نے انہاں دی عزت نو محفوظ بنایا. پھر دوسرا وقت آیا ہجرت دا. پھر اسی طرح حبشے والے ہجرت کی تھی تے جڑے مہاجر سن انہاں نو مزید تنگ کرن واسطے مکے والیاں نے ہر ہتھ کنڈا استعمال کیتا. اللہ اکبر اللہ. چلدیاں چلدیاں اے اسلام جدوں انج پھوٹنا شروع ہو گیا انج منبع بن گیا کہ اے دے وچوں ہر آئے دن ہر انسان جڑا بھی سندا ہے او چاہے عورت دی شکل دی اندر چاہے مرد دی شکل دی اندر اسلام دے حلقے دی اندر داخل ہوندا جا رہا ہے. انہاں دارالندوہ دی اندر اے مشرکین مکہ نے دارالندوہ دی اندر ایک پارلیمنٹ بنایا. اس پارلیمنٹ دی اندر آپس دے اندر مشورے پہ کر دینے کیویں نہ کیویں اس اسلام نو دبایا جاوے اس اسلام دے اوتے اپنا روک پایا جائے. اسلام والیاں نو تے جڑا اسلام پہنچا رہے ہیں انہاں دا سارے دا اکرام کیتا جاوے. نبی علیہ الصلوۃ والسلام دی جان دے تر ہو گئے نے. انہاں سارے نے دارالندوہ دی اندر میٹنگ کیتی ہے. وہ میٹنگ ایسی ہے ایک لوگ ایک انسان ہے انہاں سارے وچ بول کے کہندا ہے میرا یہ ذہن ہے کہ اے جڑا اسلام پہنچا رہے ہیں اسلام پھیلا رہے ہیں اے دا نال انج دا سلوک کیتا جائے کیویں دا سلوک اینوں قید کیتا جاوے. دوسرا کہن لگا نا نا انج نہیں کرنا کیونکہ اے دے منن والے نوں جدوں پتہ لگے ہم ساڈا او حشر کرن گے جڑا کسے نہ کیتا ہوئے. انج کرو پھر اینوں جلا وطن کر دیو. جلا وطن بھی نہیں کرنا کیوں جتھے بھی جان گے اوتھے بہت بڑا لشکر بنا کے تواڈے تے چڑھائی کر دیں گے پھر تسی ششدر ہو جاؤ گے. اللہ اکبر اللہ. ایک کہن لگا میں تے انج کہنا انہاں نو قتل کیتا جاوے. اے گلاں ہو رہی ہیں جس مقام دے اندر اوتھے کوئی اور انہاں تو علاوہ بندہ کوئی نہیں. اللہ نے ساری گلاں اپنے سونے محبوب نو سنا دتیاں. اللہ نے فرمایا سونیا تواڈے مقابلے دے اندر تواڈی ذات نو گزند پہنچانا واسطے مختلف تکالیف دین واسطے ایویں دی میٹنگ ہو رہی ہے. اللہ دی فرمائے کی کراں. اللہ نے ارشاد فرمایا اے علاقہ چھڈ دیو اسلام دے اوتے چلنا تواڈے واسطے تواڈے منن والیاں واسطے دشوار ہوندا جا رہا ہے. اس علاقے نو چھڈ کے دوسرے علاقے دے اندر چلے جاؤ. اللہ جی میں کیڑے علاقے دے اندر جاواں. اللہ نے خواب دے وچ وکھا دتا سونے محبوبا اے نخلستان اے پہاڑاں دے قرب و جناب دے اندر کھجوراں دا علاقہ ہے. سونے محبوبا تسی اس علاقے نو چھڈ کے نخلستان دے اندر آنے. اللہ اکبر اللہ. جویں نبی علیہ الصلوۃ والسلام نے خود یہ عمل کیتا. آپ نے فرمایا جڑا بندہ اسلام دی خاطر ہجرت کر دے اللہ نے ارشاد فرمایا الہجرت تہدم ما کان قبلہ. انسان دے ہجرت کرن تو پہلے جننے بھی گناہ ہوندے نے اے عمل اللہ نے ایڈا اعلی بنایا ہے. اللہ ہجرت کرن دے نال سارے گناہ ہی معاف کر دیندا ہے. تے برے صغیر دے اندر مسلماناں دے اوتے عجیب و غریب قسم دے ظلم ڈھائے جا رہے سن جڑے حالے بھی اتھوں دے مسلماناں دے اوتے انڈیا دے مسلماناں دے اوتے ڈھائی جا رہے نے. اللہ اکبر اللہ. اے آزادی اللہ پاک نے انہاں مسلماناں نوں جمعے والے دن 27 رمضان المبارک نو عطا فرمائی. اللہ اکبر اللہ. ایسا بابرکت دن جڑا اودوں سی اج بھی او دن مناسبت دن دی ہو گئی. اللہ اکبر کبیرہ. اللہ نے جدوں حکم دیتا سی سونے محبوب نو آپ دے جان نثار بھی او
سواب کنا کو ملتا ہے؟ وہ بندہ جڑا اپنا علاقہ چھڑ دینا ہے، اپنے گھر نو چھڑ دینا ہے، اپنے رشتہ دار نو چھڑ دینا ہے، اپنے ماں ڈنگر نو چھڑ دینا ہے، اپنے بیلی بننے نو چھڑ دینا ہے، سب کچھ چھڑ کے تن تنہا وہ بالکل یکتا ہو کے اکلا ہو کے ادھر آ جاتا ہے۔ اللہ جی ان کی ملے گا، ایتھے بھوکا مرے گا یا کہ ان کوئی شے بھی ملے گی؟ اللہ نے ارشاد فرمایا او سنو مسلمانوں، جڑا میری خاطر اینا کچھ کر دے میں ان دی کبھی کانڈ نہیں لگن دیتا۔ اللہ جی پھر کی عطا فرما دے ہو اللہ اکبر کبیرہ۔ اللہ نے ارشاد فرمایا او انسان ہے جنہوں اس راستے دے اندر تکلیفاں نہیں پہنچیاں نے، انہاں کو صعوبتاں دا انہیں سامنا کیتا ہے، آخر وہ آ جانور نہیں ہو سکیا، انہوں اے دنیا دی زندگی ختم کرنی پہ گئی ہے۔ لوگوں نے اے جو دیتے دعویٰ بولے ہیں وہ دی زندگی ختم ہو گئی ہے۔ اللہ نے فرمایا میں انہوں حکم دینا، او رشتہ داروں بھی میں دسنا، تسی پریشان نہیں ہونا، اے عمل کرن لگیا وہ جتھے اسلام بچاؤن واسطے تسی جان لگے ہو، راستے دے اندر تہاڈی جان بھی چلی جاندی ہے، اللہ فرما دے نے تانوں میں جنت عطا کرنی ہے۔ اللہ پاک نے ارشاد فرمایا ایویں جو شے خطابت دے اندر بات نہیں میں کر رہا، اللہ پاک دا قرآن بول رہا، سورہ نساء دے اندر بات موجود، اللہ فرما دے نے وَإِذْ ضَرَبْتُمْ فِي الْأَرْضِ فَلَيْسَ عَلَيْكُمْ جُنَاحٌ۔ دوسرے مقام پہ اللہ پاک نے ارشاد فرمایا وَمَن يُهَاجِرْ فِي سَبِيلِ اللَّهِ يَجِدْ فِي الْأَرْضِ مُرَاغَمًا كَثِيرًا وَسَعًا وَمَن يَخْرُجْ مِن بَيْتِهِ مُهَاجِرًا إِلَى اللَّهِ وَرَسُولِهِ ثُمَّ يُدْرِكُهُ الْمَوْتُ فَقَدْ وَقَعَ أَجْرُهُ عَلَى اللَّهِ وَكَانَ اللَّهُ غَفُورًا رَحِيمًا۔ اللہ نے فرمایا جیڑا بندہ میرے راستے دے اندر نکل پیا، اس راستے دے اندر نکلدیا ہویا انہوں موت آ جاندی ہے، اللہ فرماندے نے او دا اجر میرے اوتے آ میرے اوتے لازم ہو گئے ہیں، میں انہوں اجر دیواں۔ اللہ جی انہوں اجر دینا کنے ہیں؟ اللہ نے سورہ نحل دے اندر ارشاد فرمایا والا اجر الآخرت اکبر، جیڑا میں انہوں اجر دینا ہے وہ بہت ہی بڑا اجر ہے۔ اللہ اکبر۔ اے دے قرآن و سنت دے حوالے دے نال جیڑا بندہ ہجرت کر کے آیا اگر بچ گیا، اللہ نے جو چھڑ کے آیا نا وہ دے نالوں اعلیٰ چیزاں عطا کرنیاں نے، اللہ نے ذمہ داری دیتی ہے، ذمہ داری لئی ہے۔ اس چیز نو فاصل الفاظ دے اندر ایک لام بھی مفتوح، لام دے ہوتے زبر دے کے اور دوسرا نون دے ہوتے شد پا کے اللہ پاک نے لَنُبَوِّئَنَّهُمْ دا لفظ استعمال کر کے ارشاد فرمایا ہے وہ دنیا والے ہو میرے بلوں پکی پکی خبر سے جے تسی سفر کرن تو بعد صحیح سلامت پہنچ گئے نا اپنے ٹھکانے تے اسی تانوں ٹھکانا بڑا اعلیٰ قسم دا دینے تے جڑے بھی مہاجر اللہ دے دین دی خاطر اپنے اسلام نو بچا کے جڑے پاکستان دے اندر آئے ہیں نا، اللہ نے پھر انہاں دے اوتے اپنا خاص کرم تے فضل کیتا، اور ایسا خاص کرم تے فضل کوئی بھی بندہ انہاں دے وچوں الا ماشاءاللہ کوئی بھی بندہ انہاں دے وچوں بھوکا نہیں مریا۔ ابتدائی دنوں دے اندر تے کچھ پریشانیاں آئیاں لیکن وقت گزرن تو بعد اللہ پاک والوں رحمت اللہ نزولی ہویا۔ اللہ اکبر۔ اللہ تے جنہ لوگاں نے اسلام نو بچان دی خاطر اپنے اسلام نو بچان دی خاطر اپنے بیٹیاں دا نذرانہ دیتا، اپنے بھائیاں دا نذرانہ دیتا، اپنی بیٹیاں دا نذرانہ دیتا، بیوی دا نذرانہ دیتا، اللہ نو صرف راضی کرن دی خاطر اللہ میں تیرے اسلام واسطے سب کچھ چھڈ کے آ رہا ہوں، اللہ میری قدر تو کرنی ہے، پھر اللہ
اکبر اللہ، ایک بھی 14 اگست منایا جا رہا ہے. اے کیڑا ادارہ ہے؟ اے جی بڑا سٹینڈرڈ دا سکول ہے. اج 14 اگست کی کریے؟ اج 14 اگست اینو سیلیبریٹ کرنے ہیں، اینو منانے کس طریقے نال؟ ادھر منڈیاں دی جماعت ہے، ادھر کڑیاں دی جماعت ہے. لو جی تہاڈا ہن مقابلہ ہونا ہے، تہاڈا مقابلہ ہونا ہے کیڑا ڈانس وچ اگے جیتدا ہے. استغفر اللہ العیاذ باللہ. اسی لوگاں نے اینو اس طرح سیلیبریٹ کیتے ہیں، اسی لوگاں نے دا مطلب سمجھے ہی نہیں. اے 14 اگست یوم آزادی سانو دستا کیے. اللہ اکبر اللہ. انہاں لوگاں نے بچیاں نوں نچا کے آکھیا کہ 14 اگست اسی منا لئیے. اور تھوڑا جا آگے نکل جائیے جتھے لوگ آفس دے اندر بڑے بڑے دفتراں دے اندر کام کرتے ہیں، اج جی چھٹی دا دن ہے، کی کریے؟ اپنی فیملی نو لے کے فلاں پارک دے اندر جانا ہے. کس واسطے جانا ہے؟ بچیاں نو سیر و تفریح کروانی ہے. اللہ اکبر اللہ. ایتھے جدوں گھروں باہر نکل لگے نے اوتھے ہی دا جنازہ نکل گیا. انہاں دا انداز کی ہے گھروں باہر نکلن دا. انہاں بچیاں نے، جوان بچیاں نے، جنہاں نو چاہیدا اے سی کہ پردے دا دامن اپنے ہتھوں نہ چھڑ دیں. اے بے پردگی دی ابتدا ہو رہی ہے نا. گھروں نکلدے آئی پھر لباس کچھ ایویں دا، پھر جتھے جانا ہے اوتھے کڑیاں منڈیاں دے کٹھے ہونا. اے جی سیلیبریشن ہے، اے سیلیبریٹ ہو رہا ہے یوم آزادی. اللہ اکبر اللہ. نا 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 ویرا کدی کسے اس بابے کول بیٹھ کے او دی داستان سن لیا کرنا جنہیں بیچارے نے اپنی اکھاں دے نال پاکستان بندا ویکھیا سی. پاکستان بناون واسطے جنہاں نے کوششاں کیتیاں سی. سنی ذرا میں ایک ایسے بابے نو بھی جاننا جس بابے نے گل سنان دیا ہویا ساروں کے داروں دے آنسو جاری ہو گئے. کہنے لگا حافظ صاحب سنو قاری صاحب میں تانوں اپنی سنانا. اوے ہڈ بیتی دسنی چاہیے ہے، جگ بیتی کی دسنی ہے. کہنے لگا جدوں اسی اس انڈیا دے وچوں نکلے سام اسلام دی خاطر، پاکستان نوں بناون دی خاطر، اپنے اسلام نوں بچاون دی خاطر، کیونکہ ایتھے سانوں آئے دن ہندو تنگی کیتی رکھدے سن، آئے دن تنگی کیتی رکھدے سن. جدوں اعلان ہو گیا او لوگو اپنے اپنے گھراں نوں چھڈ دیو، جو کچھ ہتھیاں دا جے پھڑ لو او پاکستان دے اندر آو جڑا تھوڑا جہا تسی بارڈر کراس کرنے. اللہ اکبر اللہ. او جنہیں بھی بارڈر لگدے سن انہاں دے قریب قریب لیکن اس بندے نوں قصور والا بارڈر لگدا سی. اللہ اکبر اللہ. ایک گنڈا سنگ والا بارڈر او دس دے اسی جدوں ادھروں چلن لگے سن اپنے پنڈوں ہی اسی جدوں نکلن لگے انہاں نوں پتہ لگیا کچھ سکھاں نوں پتہ لگیا. اللہ اکبر اللہ. کچھ سکھ ایسے سن جنہاں دے نال ساڈی کچھ محبت دا سسٹم سی، ریلیشن سی. انہاں نے سانوں آکھیا اسی تانوں کچھ نہیں کہندے، تسی جلدی نال جو لے جانا جے لے جاؤ. اللہ اکبر کبیرہ. کہن لگا جو ساڈے ہتھیں آیا معلوم نال اسی او پھڑ لیا، جو ساڈا رہندا سی ابھی دی کچھتی بنا کے گنڈ بنا کے پیچھے سٹ لی تے ٹر پیا کہ قافلہ. اللہ اکبر اللہ. اگے کی ویکھدے ہاں؟ اگے سی او ویکھدے ہاں کہ ایک اور بہت بڑا جتھا ہے، انہاں سکھاں دا جتھا ہے. سانوں ویکھدیاں نال ہی انہاں نے دعویٰ بول دیتا. انہاں دا دعویٰ بولنا ہی سی. کہن لگا میں اپنی آنکھاں نال اپنے باپ نو اپنے سامنے شہید ہوندا ویکھیا، میں اپنے بیٹے نو اپنی اکھاں دے سامنے شہید ہوندا ویکھیا، میں اپنی بیٹی نو اپنی اکھاں دے سامنے شہید ہوندا ویکھیا. اللہ اکبر اللہ. او ویرا اسی اس طرح دا جدوں طریقہ اپنانے ہیں اللہ دی قسم انہاں تے خون دا نذرانہ دتا ہے ایدی آبیاری واسطے. اسی ایویں دا کم کر کے انہاں دے خون دا اے مل پہ پانے ہاں. اللہ دی قسم اے سارے کام غلطی میں جدوں سن رہے سن میرے اپنے چاروں قطار آنسو جاری ہو گئے. اللہ اکبر اللہ. وہ کہنے لگا جدوں کچھ افراد بچے سن سب کچھ لٹ گیا ساڈا. جدوں اسی گنڈا سے کراس کیتا اوتھے خیمے لگے ہوئے سن، سانوں خیمے وچ ٹھہرایا گیا. اوتھے دسیا گیا او تسی ایتھے ٹینشن نہیں لینی کسی بھی چیز دی، کھانا تانوں ایتھے ملے گا، جنہیں دن ایتھے رہو گے تانوں کھانا ملے گا، اور بھی کسی چیز دی ضرورت ہوئے گی ملے گی. اللہ اکبر اللہ. یہ کہنے لگا میرا دل پیچھے کرتا سی کھانا کھان نو، میرا تے رات ستیاں
سکتے ہو، تہاڈی زبان تھک سکتی ہے، دن ختم ہو سکتا ہے، رات ختم ہو سکتی، میری نعمتاں تسی گن نہیں سکتے، میری نعمتاں تسی شمار ہی نہیں کر سکتے، یہ بہت بڑی نعمت ہے اللہ پاک نے جڑی سانو عطا فرمائی۔ اس نعمت نو پھر کیویں سیلیبریٹ کریے؟ اللہ دے سونے محبوب نے ارشاد فرمایا، سرکار فرماندے نے اللہ والوں جی انسان تیرے تے پریشانی آوے صبر کر جا، صبر کر جا، جی اللہ والوں کوئی نعمت ملے تے اس مالک دا شکریہ ادا کریا کر۔ چاہیے سی سویرے اٹھے جانا اللہ اکبر اللہ، اسی عزم کر دیں اس دن 14 اگست نو عزم کر دیں، پہلے اسی جماعت نماز نہیں سی پڑھتے، اللہ آج دے دن اسی عزم کر دیں اللہ اکبر، اسی کوئی بھی نماز جماعت تو بغیر نہیں پڑھا گے، اسی عزم کر دیں ساری شراب پہلے چھوٹ جاندی سی، کدی ساڑھے کو پڑھی نہیں گئی، اللہ اسی شراب دا احترام کریں گے، اور انسان مومن جنہوں اللہ پسند کر دیں جدوں وہ تے نعمت آدھی ہے نا وہ انسان تے جھک جاندہ ہے، اسی تے سرو دے بوڑے آج سدھے رہنے اللہ اکبر۔ اللہ نے ارشاد فرمایا لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، تسی میرا شکریہ ادا کرنے والے بنو گے میں ہور دیاں گا، ہور دیاں گا، ہور دیاں گا، اینا کچھ عطا کر دیاں گا، تسی انہوں شمار ہی نہیں کر سکتے۔ اللہ دیا نعمتاں دا کنا نزول ہو چکے ہیں تسی انہوں گن ہی نہیں سکتے۔ اللہ نے دوسرے مقام تے فرمایا وَلَئِن كَفَرْتُمْ، اگر تسی میری نعمتاں دا شکر کرن دی بجائے میری نشکری کرن لگ جاؤ گے، میری نعمتاں استعمال کر کے میرے نال کفر کرن لگ جاؤ گے، اللہ نے فرمایا اِنَّ عَذَابِي لَشَدِيدٌ، اللہ فرماندے نے پھر خیال نہ کرے جے تواڈے اسلام دی وجہ کر کے کہ تسی آپو اسی نالے نشکری بھی کر دے جائیے نالے کفران نعمت بھی کر دے جائیے، پھر رب دی پکڑ نہ آوے، نہ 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 میری پکڑ بھی آ جائے گی۔ اللہ اکبر کبیرہ، اے شان او چیزاں جڑیاں نبی علیہ السلام نے سانو دسیاں، اللہ نے سانو دسیاں، اسی انہاں نو استعمال کس طریقے کر رہے ہیں، اسی استعمال اور طریقے کر رہے ہیں، اسی اودا استعمال ہی غلط کر رہے ہیں جو کہ غلط نہیں کرنا چاہیے، اپنی خامی نو دور کر کے سانو وہ طریقہ اپنانا چاہیے جڑا کتاب و سنت وچوں معلوم ہے۔ اے 14 اگست اسی اس دن اے عزم و ہمت دا دن ہے، اے 14 اگست جوش و ولولے دا دن ہے، اے 14 اگست اے سانو بہت بڑا میسج دیندا ہے، اور اس دن تواڈے بڑیاں نے ایک ایسا ارادہ کیتا سی، مصمم ارادہ کیتا، جس ارادے نو انہاں نے انج حقیقت دا روپ دے دیتا، حقیقت دا روپ جدوں دیتا اللہ پاک والوں ایسا رحمت دا نزول ہویا، اللہ پاک دے او بندے جنہاں نے اپنی اکھاں نال او دن ویکھیا سی، او کہندے نے پھر جدوں اسی آئے سا اللہ پاک والوں کرم ایسا ہویا، ادھر 14 اگست سی تے اللہ پاک نے رحمت دی بارش بھی عطا فرمائی۔ اللہ جنہاں لوگاں ویکھیا نو آکھیا اگر جیسے سب کچھ اڑ پڑ کے آ گیا سن، اجڑ گیا سن، سب کچھ ختم ہو گیا سی، جدو اسی اینٹری پا لی نا کہ اے جی پاکستان دا خطہ ہے، اے کرائے عرض ایسا ہے کہ ان پاکستان کے اندر جدو اسی کے اندر اینٹری پا لی، جدو داخل ہو گئے پھر انجی ساڑھے سارے خوف دور ہو گئے، ساڑھے سارے پریشانیاں دے بہت بڑے بڑے پہاڑ کھڑے سن، سارے چکنا چور ہو گئے، پریشانیاں ختم ہو گئی ہیں۔ اسی آکھیا کہ اسی ہن اے نماز جڑی اوتھے سانو پڑھن واسطے بہت کچھ ویکھنا پیندا سی، فلاں ہندو ویکھدا نہیں رہیا ساڈے تے نقصان نہیں پہنچائے گا، فلاں جڑا کافر او سانو کوئی تکلیف نہیں پہنچائے گا، اسی بے خوف و خطر ایتھے عبادت کر سکیے، اسی بے خوف و خطر اللہ دے نال رابطہ قائم کر سکیے۔ اے تے دن سانو اس چیز دا میسج دیندا ہے، اللہ پاک سانو اے خو میسج لین دی توفیق عطا فرمائے، جو سنے سنایا فرما کو
ہو، اللہ سمجھ کے عمل کی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔